ایہہ علیحدہ علیحدہ کریو جی پیس۔ سر، مٹن ٹکا ہے سر، مٹن گنیری ہے، مٹن مچھلی سٹیم ہے سر، مچھلی کڑھائی ہے سر، چڑا بٹیرا ہمارا سپیشل ہے سر۔ اچھا جی، اور چڑا بٹیرا بڑا مشہور ہے یار گوجرانوالے۔ ہماری سپیشل ڈش ہے۔ اچھا جی۔ جی باس۔ تہاڈا ہی مشہور ہے؟ جی باس، ہماری سگنیچر ڈش ہے سر۔ کیا بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اج جناب اسیں جا رہے آں جناب گوجرانوالہ، پہلواناں دے شہر چ جناب۔ تے اوتھے جناب کی لین جا رہے آں، ایہہ تسیں ویڈیو چ ویکھنا ہے تے ویڈیو مکمل ویکھنی ہے۔ انشاءاللہ اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا تہانوں۔ ٹھیک ہے دوستو، نالے پہلواناں دا شہر تہاڈے نال کرنے آں شیئر دوستو، تے کی کی اوتھے اسیں خریدنے آں، سب کچھ تسیں ویکھنا ہے اج۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو مکمل ویکھنی ہے ساڈی، ٹھیک ہے سجنو۔ تے آؤ چلیے ہن جناب پہلواناں دے شہر گوجرانوالہ جناب۔ کیا بات ہے شہر دی، ہیں؟ تے آ جاؤ، انجوائے کریے تے مزے لئیے، ٹھیک ہے جی۔ والے دا جناب رش، تے گڈی ساڈی کتھے گئی اوئے؟ بلے بلے، رش ہی بڑا یار گوجرانوالے چ۔ تے ایہہ ویکھو جناب، نعیم بھائی تے زاہد بھائی کھڑے نیں جناب، فیصل آباد توں آئے نیں تے ایہناں نوں اج گوجرانوالہ وکھان آئے آں اسیں۔ گوجرانوالے دے اندر جناب آئے آں اج شاپنگ کرن تے ہلا کلا جناب، نال کھانا شانا وی کھانا ہے اسیں اجے، ٹھیک ہے۔ تے مزہ بڑا آنا اج گوجرانوالے دے اندر، پہلواناں دے شہر۔ کیوں جی، مزہ آ رہیا؟ میں کہندا ہر واری مزے دے نال وکھایا کر، ہور وی اگے کریا کر۔ اچھا۔ ہاں، مزے دی کری وکھا دیندا کر۔ کرو نا گل جناب، تہانوں لیا نہیں کیمرے چ۔ ہور کی گل بات؟ کوئی شہر گوجرانوالے دی جناب تہانوں کوئی نظر آئی ہوئے کوالٹی؟ ہے ٹھیک ہی ہے، مگر تھوڑا جیہا اک ہور دکان جیہڑا نا۔ اچھا۔ اوہ بھائی جیہڑے آ گئے، اوہناں دی گل سن لو۔ اوہ نہیں، اوہ بھائی ہوری جیہڑے نیں اوہ ڈھول ڈھمکا۔ ٹریول ہے۔ دو وہ کرنے۔ دو سے ڈال۔ دو سیٹ۔ یہ 223۔ ایک دفعہ پھر اسکیل کرتا ہوں۔ 10 ہوا ہے۔ 24.50۔ 26.50۔ اوپر لکھنا ہے۔ بورا بنا۔ ہاں جی۔ پوری جیہڑی پرائس تسی لائی ہے نا، اوہ لکھنی ہے۔ میں چینج کر لاں۔ لو جی، ایہہ شہباز ہوٹل تے جناب کھانا جیہڑا نا بڑا مشہور ہے۔ تے ایہہ جی جناب شہباز ہوٹل۔ ایہہ تکے لگے نیں لان۔ آہا ہا۔ لو جی، ایہہ انتظام تے ہے ایتھے۔ کیوں جی سر؟ دھو لو فیر ہتھ شتھ۔ لو جی، شہباز تکہ تے آ گئے آں کھانا کھان جناب۔ بڑے مشہور جناب ہوٹل اے، ہیں؟ گوجرانوالہ دا۔ ایہہ موبائل جیہڑا نا، لو سر، ہتھ شتھ دھو لئے نیں۔ ہاں جی۔ وہ اس راستے سے سیدھا ریلوے سارے۔ مینیو یا بندہ مینیو نہیں ایہناں دا۔ 600 گرام فل۔ نہیں، اوہنوں دفع کرو۔ بون لیس نوں رہن دیو، اوہی تسی کڑاہی کڑوہی جیہڑی۔ سپیشل وائٹ کڑاہی۔ مینیو ایہناں دا تے بھائی ریٹ ای بڑے ہائی نیں۔ اچھا، ایہہ سپیشل ہوٹل اے۔ سیخ کباب اک پلیٹ کر لو، 1000 روپے دا۔ ہاں، صحیح۔ اس طرح کر لینے آں فیر۔ کی کی ہوندا اے ایتھے؟ چکن کڑاہی کر لینے آں، ہاف۔ کیا کیا ملتا ہے ادھر؟ دال سبزی وغیرہ کچھ نہیں؟ دال سبزی وغیرہ کچھ نہیں۔ کیا یعنی کہ آپ لگاتے ہیں؟ ہمارے پاس مٹن کا باربیکیو ہوتا ہے، ہمارا جو چانپ ہے، نلی ہے۔ ٹھیک ہے۔ اور دوسرا جنگل میں بھی ہے، بٹیرا بھی ہے۔ اک پلیٹ۔ صحیح۔ گنیری ہے، ٹکے ہیں۔ چکن دی رہن دو بھاویں۔ روٹی۔ روٹی ہوتی ہے سادی ہمارے پاس۔ بھاویں چکن ہی کر لو۔ صحیح ہو گیا۔ کڑاہی دا۔ اکٹھا ہی رہتا۔ اسیں نا اگر نہیں نا جاواں گے اوہدے نال، اوہنوں ہن ایہہ اے نا کہ میں بھاویں ویہلا ہوواں بھاویں نہ ہوواں۔ ہاں، کھاؤ سلاد۔ پیاز کھاؤ پہلے۔ پہلے شہر جتھے وی جاؤ، سرکار دی سنت ادا کرو پہلے۔ بالکل جی، کر لئی ادا۔ ہاں۔ تھوڑا ہی۔ کم کم۔ اچھا۔ نہیں، نہیں یار، ٹائم اجے نوٹ نہیں کیتا، باقی۔ چلو جی۔ مہربانی جناب، شکریہ۔ ایہہ کیمرہ پھڑیا ہویا، 2 کو منٹ ٹائم دیو گے سانوں؟ اچھا۔ تے ٹیسٹ اپنا دسو سر۔ نعیم بھائی۔ کیسا؟ ایہہ نعیم بھائی آئے نیں فیصل آباد توں تے ایہناں نوں کھانا کھلان اسیں لے آندا جناب گوجرانوالے، پہلواناں دے شہر۔ ہاں جی جناب، ویڈیو چل رہی اے، تسی تھوڑا جیہا نا پچھے بھائی نوں لوو وچ۔ نعیم صاحب، دسو سر، کھانے دا ذائقہ، ٹیسٹ۔ ٹھیک اے بھائی، زبردست اے۔ تے کھانا شروع کیتا اے، خاص کردے آں ہور۔ اچھا۔ اینڈ تے نہیں۔ اینڈ تے لیو نا بھائی۔ اچھا۔ اوکے کرو بھائی۔ اوکے۔ اوہناں نوں دوواں نوں وچھا لین دے ذرا۔ ایہہ علیحدہ علیحدہ کریو جی پیس۔ پوری شوری لائی۔ کوئی مسئلہ نہیں۔ یہ شیروں والا باغ ہے، ٹھیک ہے، یہاں سے آپ اندر آئیں گے تو یہ تھانہ کتوالی ہے سر۔ ٹھیک ہے۔ تھانے والا بازار ہے سر۔ صحیح ہے۔ سیالکوٹی گیٹ۔ ٹھیک ہے۔ کیا نام ہے ہوٹل کا؟ شہباز ٹکہ سر۔ اچھا جی۔ جی۔ مشہور؟ جی سر، ہاں، مشہور۔ ہماری سر اسپیشل ڈشز ہیں، چانپ ہے، نلی سر، مٹن۔ ڈشز کا نام لے سکتے ہیں آپ؟ ہاں جی، لیں۔ سر، چانپ ہے، ہماری اسپیشل ڈشز ہے، نلی ہے سر، مٹن ٹکہ ہے سر، مٹن گنیری ہے، مٹن مچھلی سٹیم ہے سر، مچھلی کڑاہی ہے سر، چیڑا بٹیرا ہمارا اسپیشل ہے سر۔ اچھا جی، اور چیڑا بٹیرا بڑا مشہور ہے یار گوجرانوالے۔ ہماری اسپیشل ڈش ہے۔ اچھا جی۔ جی باس۔ تہاڈا ہی مشہور ہے؟ جی باس، ہماری سگنیچر ڈش ہے۔ کیا بات۔ بروسٹ کو ملتا ہے؟ جی باس۔ بروسٹ بھی مل جاندے، سالن مل جاندے۔ سالن ملتا ہے، کڑاہی ملتی ہے؟ سیخ اور کڑاہی ہے سر۔ اچھا، سیخ۔ سیخ پہ لگاتے ہیں وہ چیڑا کہ؟ جی باس۔ بھی مل جائے گا، کڑاہی بھی مل جائے گی۔ باربیکیو بھی ہے سر، کڑاہی بھی ہے۔ صحیح ہو گیا۔ چلو۔ اوہدے نال نا پتہ کی لو جی، کھانا شانا کھا کے اسیں واپس جا رہے آں جناب اپنی گڈی چ۔ ہاں جی، مزہ آیا کھانے دا؟ ہاں جی بھائی۔ اچھا جی۔ زبردست۔ ہاں ہاں، پہلواناں دے شہر۔ ہاں جی۔ دیسی کھانے۔ دیسی کھانے۔ کیا بات۔ ایہہ جی کیہڑا بازار اے جی؟ ایہہ سیالکوٹ دروازہ۔ سیالکوٹ دروازہ، تھانہ کوتوالی تھانہ۔ ہاں، تے ہن شیراں والا بازار۔ شیراں والا بازار، گوجرانوالہ۔ بدامی؟ کیہڑا باغ؟ شیراں والا باغ۔ شیراں والا باغ۔ تے شام پے گئی اے چودھری۔